بندے نو جس چیز دی ضرورت ہے نا، یعنی تربیت اور روحانی پاکیزگی، اے مرشد کامل دی صحبت وچ ملی۔ تے میں سارے ہم جڑے مرید نے انہاں تے میں مطلب ذرا اور رنگ نال بھی کہہ رہا نا، بھی تسی مرید ہوئے ہو تے بیٹا جی مہینے چ ایک واری ذکر دی محفل ضرور حاضر ہو گیا کرو، مہینے وچ ایک واری ذکر دی محفل وچ لازمی حاضر ہو گیا کرو۔ ذکر کرن نال دل صاف ہوندا ہے، اور صوفی ہے ہی وہ جڑا ذاکر ہوئے۔ موڑ نہ آکھیا ہے ساڈے دل خالی رہ گیا ہے، جے دل وچ کچھ پانا جے تے دل لگا کرو گے۔ مرید وہی کامل ہوندا ہے جڑا مرشد کول اپنا وقت گزارے، وقت بتایا اپنا اتھے گزارے، وقت ذکر دی محفل وچ بیٹھے، فکر دی محفل وچ بیٹھے، ملفوظات سنے اور انہاں تے عمل کرے۔ انشاءاللہ پھر مرید آکھے گا کہ الف اللہ چمبے دی بوٹی تے من وچ مرشد اسباب دا پانی ملیا تے ہر رکے ہر جائی اندر بوٹی مچایا یا بھلاتے آئی ہو جیوے مرشدی ملواؤ جے بوٹی مرشد